نہ اس قوم نو عمل تو نہیں روکے گا. نماز عمل ہے, کوئی نہیں روکے گا. حج زکات عمل ہے, کوئی نہیں روکے گا. صدقہ و خیرات عمل ہے, کوئی نہیں روکے گا. مگر جتنے بھی فتنے اس وقت موجود ہیں, سارے فتنے اس قوم نو ادب تو روکن گے. کوئی صحابہ دے ادب تو روکے گا, اے بھی فتنہ. کوئی اہل بیت دے ادب تو روکے گا, اے بھی فتنہ. کوئی امہات المومنین دے ادب تو روکے گا, اے بھی فتنہ. کوئی ازواج مصطفیٰ دے ادب تو روکے گا, اے بھی فتنہ. کوئی داتا علی تے مہر علی دے ادب تو روکے گا, اے بھی فتنہ. بول لو تے میں تھوڑا شکریہ ادا کراں گا, ورنہ گل تے گزر جائے گی جناب. جیڑا پاکاں دے ادب تو روکے گا, چیتے رکھنا, وہ فتنہ ہوئے گا. جیڑا پاکاں دا ادب سکھائے گا, سنی ہوئے گا. آسان جی گل ہے نا بھئی اسی ادب والے لوگ ہاں. آج تساں 10 دن دا ایک خوبصورت پروگرام اٹینڈ کیتا اور کرو گے باقیہ دن, لیکن ایسے نیچ رکھنا مختلف عنوانات تے علماء خطاب کرنگے. بات صحابہ دی آئے گی, مزاج بوجھل نہیں ہوئے گا. بات اہل بیت دی آئے گی, طبیعت خراب نہیں ہوئے گی. اور آسان کر دیاں, گل آئے صدیق اکبر پاک تھی. اور چلو بھئی حضرت صدیق پاک دے نا تے اچھی ہو بول سکتا ہے جیڑا نان کیوں سننی ہوئے, تے جیڑا داد کیوں سننی ہوئے. بھئی بات آوے حضرت یار غار مصطفیٰ, مزاج شناسائے نبوت, اصدق الصادقین, سید المتقین, امیر المومنین, خلیفہ بلا فصل, امام الصحابہ والے بیت, سیدنا و مولانا صدیق اکبر دی گل آئے گی, ساڑی طبیعت راضی ہو جائے گی. گل آئے پیر عمر سرکار, مرید مصطفیٰ, بھئی مراد مصطفیٰ, بھئی چاہت مصطفیٰ, بھئی تمنائے مصطفیٰ, ساڑی طبیعت راضی ہو جائے گی. بات آئے ناشر قرآن, جامع القرآن, رسول اللہ دے تورے داماد, سیدنا عثمان غنی پاک تھی, ساڑی طبیعت راضی ہو جائے گی. گل آئے پیر علی, سانو مسئلہ کوئی نہیں, ساڑی طبیعت راضی ہو جائے گی. گل آئے رسول اللہ دی 4 بیٹیاں, جناب سیدہ زینب پاک دی, سیدہ رقیہ پاک دی, سیدہ ام کلثوم پاک دی. جے بالکل طبیعت مننے تے ادب نال سننا, سیدہ مخدومہ زہرا پاک دی, تے ساڑی طبیعت اچ ادب نظر آئے گا. گل آئے امی ختیجہ پاک دی, تے ساڑی طبیعت اچ ادب نظر آئے گا. گل آئے اماں جی عائشہ پاک دی, تے ساڑی طبیعت اچ ادب نظر آئے گا. او بھئی ہر واری ادب کیوں کر دے ہو؟ میں کہتا کرنے ہاں, ساڑے داد کے بھی سننی نے, ساڑے نان کے بھی سننی نے. تے بھئی ادب دا راہ پا چھڑنا, اچھی بولو اچھی بولو, ذرا سپیکر ٹھیک ہو لوے توڑنا, ایونی دیر مٹھی, بالکل ادب دا راہ نہیں چھوڑنا.